دل میں طوفان چھپائے بیٹھا ہوں۔ یہ واہ۔ دیکھیا موسیقی نوں کنا سمجھدے نیں؟ میں کہیا چودھری لوک بیٹھے تے اپنے بھرا بیٹھے آ۔ اتنی حسین تم۔ سچ۔ شعر عرض کیا ہے تمہارے حسن پہ۔ جی۔ توں گوری، میں کالا۔ واہ۔ ہلا لا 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 لا، ہلا لا لا لا۔ ہاں۔ ہاں۔ شکر ہے اپنے ملک چ آ گئے۔ اوئے ہوئے۔ اچھا۔ اپنا ملک سنا یار۔ کیسا لگیا؟ اوتھے میں انگلینڈ گیا، میں کہیا انگلینڈ والیو، جنے مرضی امیر ہو جاؤ، تسی کوٹھے تے منجیاں نہیں ڈاہ سکدے۔ اوہ کہندے واقعی وی، واقعی، واقعی۔ اک میں ہور لطیفہ سنایا، میں کہیا انگریز جدوں گئے نا چن تے پہلی وار، اوہناں نے کی ویکھیا، اگے پاکستانی دھوتیاں بنھ کے پھرن ڈئے۔ انگریز کہندے، اسی کروڑاں روپے لا کے اتے آئے، تسی کس طرح آئے ہو؟ کہندے، سانوں ایجنٹ چھڈ گیا۔ تہانوں پتہ تیرا میرا ویاہ ہونا؟ امن۔ آہو۔ اچھا جی بھائی جی، ویاہ ہلے ہویا نہیں، بچے ساڈے پہلے ہی تنگ کرن لگ پئے۔ بہت شرارتی ہے، بہت شرارتی۔ یہ موسم، یہ مست نظارے، پیار کرو تو ان سے کرو، لگتے ہیں یہ پیارے پیارے، پیار کرو تو۔ ونگی ہوئی جا رہی ہے۔ بندہ پچھے گانا تیری بکی چ وجن ڈیا۔ اندری۔ اتنا اچھا گاتے ہو، میں کیا کروں؟ آ جاؤ، میرے شوقیہ گانا میں۔ اچھا۔ اسی بٹ ہیگے آں، مراسی تھوڑی۔ شوقیہ گانا، شوقیہ۔ میں بٹ ہیگا، دھپے پھردا رہنا، دھپے پھردا رہنا۔ اچھا، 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 اچھا۔ ایہہ پاکستان دی ٹیم چ میں فاسٹ بولر ساں۔ اچھا۔ بہت کڈھدا اوہناں مینوں۔ اوہ کیوں؟ پتہ نہیں کی گل، ایتھے میں گیند گھساؤندا ساں، گیند نوں اگ لائی دی۔ میں تے سوئٹزرلینڈ جاواں گی۔ تے سوئٹزرلینڈ مینوں چنگا لگدا۔ اوہ کیوں؟ اوتھے صفائی بڑی سی۔ اینی صفائی اوتھے، میرا تاں دماغ بند ہو گیا۔ میں تاں واپس آ کے لاہور میں گندے نالے تے پھریا، پھر میرے دماغ دے نالے۔ کون ہو تم؟ میں تے اس گھر دا ہون والا جوائی ہاں۔ توں کون ہے؟ میں بلی۔ میں بگڑ بلا۔ ہاں؟ تیرا نام بلی؟ آہو۔ کوئی چوہا وی پھڑیا کہ بھکھی پھرن ڈئی؟ حضور والا، آقا تسی ایتھے کھلوتے ہو، باہر بندے باتھ روماں چ فری وڑن ڈئے۔ ایڈا بیوقوف ہے، پٹرول پمپ توں مار کھا لئی۔ کیوں؟ اوتھے چنگا بھلا منڈا گڈی تیل پاؤن ڈیا، اوہنوں جا کے کہندا، "او کاکا، ارے کریں ذرا پیر دھوائیں۔" پچھو، پچھو۔ ہاں۔ دن نوں اک، رات نوں دو، تے سال وچ اک وی نہیں۔ توں۔ ہیں؟ کیوں؟ دنے توں کلی ہونی، رات نوں تیرے کول کوئی تماش بین گانا سنن والا بیٹھا ہوندا۔ اگلے سال نہ تیرے کول نچیا جانا، نہ اوہدے کول پیسے ہونے نیں۔ میں ڈرائیور چ کم کرنی آں۔ کنی تنخواہ لینی ایں؟ 12,000۔ 12,000 پچھے ہر سواری دے ترلے کرنی ایں۔ او ترلے والی کیہڑی گل اے ایہدے چ؟ میں تینوں 14,000 تے ٹرک تے لوا داں۔ تہاڈے گھروں تے ڈانس انج نکلدا جیویں لاری اڈے نیو خاں دے ٹائم نکلدے نیں۔ تہاڈے تے گھر جاؤ، تہاڈا نوکر ہی انج پچھن ہوندا، چاہ سادی پینی یا دودھ پتی؟ اوہ بندہ اوہدا سٹیپ ویکھ کے کہندا، "ویر کو ٹھنڈا ہی لے آ۔" میں تے کہندا۔ او بندہ پچھے، اس طرح کیہڑی دودھ پتی ہوندی؟ ایہہ جیہڑی اس طرح دس کہ میں جتیاں کھا لاں۔ بیٹھ جا۔ آ بچیے۔ صاحب جی۔ ہاں۔ میں گھوڑا سکھ لواں؟ او تینوں میں سکھا دیاں گا، پنڈ چل توں، میں چھڈ دواں گا۔ صاحب۔ جی، میں ایہدے کولوں ای سکھنا اے۔ سکھ لے وی، ایہدے کول سکھ لے۔ آ جاؤ، آ جاؤ۔ ایہہ کون اے؟ ایہہ کون اے؟ ایہہ تاں گھوڑے نوں ککھ وی نہیں سمجھدی۔